بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، بالآخر اسی مانچسٹر آن اپڑے۔ سفر یقینی طور تے تھکا دین والا سی، پر سجناں متراں نوں ملنے دی تانگھ نے مینوں تے زاہد حسن نوں بالکل تھکن نہیں ہون دتی۔ اسی اس پورے سفر دے دوران نہ تے ستے، نہ ہی ایہہ سوچیا کہ بھائی جھٹ پل اکھ لا لئیے۔ بس متر پیاریاں نوں ملن دی آس تے ایتھے ملاقاتاں دا شیڈول ترتیب دیندیاں ہی پتہ نہیں لگا کہ کد ترکی سٹے کیتا تے کد اسی منی پاکستان مانچسٹر آ اپڑے۔ جدوں اسی جہاز اتے سوار ہوئے ساں تے ٹمپریچر 40 دے آل دوالے سی۔ جد اسی برطانیہ اپڑے ہاں تے اندازہ ہو رہیا ہے کہ جیویں اسی اک دم ویلے دا پردہ ہٹا کے اوس مٹھی مٹھی ٹھنڈ دے موسم وچ آ گئے ہاں، جیہنوں ساڈے پنجاب وچ محبتاں دا موسم آکھیا جاندا ہے۔ پنجاب دی یاد ساڈے نال ہے تے ہر واری جد میں پنجاب، خاص کر لاہوروں کسے بیگانے ملک جاندا ہاں تے انجانا ڈر وی میرے نال سفر کردا ہے کہ خورے میرا دل لگے یا نہ لگے۔ اپنے پنجاب دیاں مٹھیاں ریتاں رواجاں تے نگھے لوکاں کولوں دور ہو جانا میرے جیہے پنجاب دے عاشق لئی کدی وی سوکھا کم نہیں رہیا۔ پر سچی گل آکھاں تے میں جد وی برطانیہ آیا، جہازوں اترن مگروں ایہہ ڈر پتہ نہیں کتھے ٹر جاندا ہے۔ مینوں ہر پاسے ٹردے پھردے اس پنجاب دے واسی انج ہی لگدے نیں جیویں میں اوسے پنجاب وچ پھر رہیا ہاں جتھے میری جم پل ہوئی ہے۔ لوک جانے پہچانے، بس سٹیج دا منظر بدل جاندا ہے تے ماحول وچ آؤن والی تبدیلی احساس دواندی ہے کہ تسی کسے ہور ملک، اس توں وکھ۔ اوہی گلاں تے اوہی محبتاں۔ تھوڑی دیر پہلوں سانوں برخوردار بیرسٹر عمیر منظور تے عمر ریاض جتالا ہوراں جد ایئرپورٹوں ریسیو کیتا تے میں اوہناں نوں حال چال پچھن توں پہلاں ہی ایہہ سوال کیتا کہ سناؤ، کانفرنس دے انتظامات کتھوں تک اپڑے نیں؟ دوواں دا جواب ایہہ سی کہ اسی تے اک اک دن گن گن کے گزار رہے ہاں، انتظامات مکمل نیں، رلتیاں نوں شدت نال اڈیک اے کہ کد کیلنڈر اتے 30 تاریخ دا ہندسہ آوے تے محبتاں دی بیٹھک سجے۔ برطانیہ آ کے اک واری فیر احساس ہو رہیا ہے کہ ہالے تے میں اپڑیا ہاں۔ موبائل فون کھولدیاں نال ہی جس گنتی وچ سجناں متراں دے میل ملاقات والی میسج آ رہے نیں، میں ایہناں نال 15 دن دے اندر اندر خورے مل وی پاواں یا فیر ہتھ بنھ کے کئی دوستاں کول معذرت کرنی پوے۔ سچی گل اے کہ میں اپنے پنجاب بنا کسے دوسرے تھاویں ٹک نہیں سکدا۔ پر جیویں ایتھے میرے پیاریاں نے تریجا پنجاب وکھایا اے، ایتھے آ کے رتی برابر بیگانے پن دا احساس نہیں ہوندا۔ میں پنجابی بولی تے رہتل نال عشق کرن والے ہر پنجابی نوں اٹھ کے جپھی پاؤن دے نال نال دل دیاں رج کے گلاں سانجھیاں کرنا چاہنا۔ جیہڑیاں یاداں اوتھوں لے کے آیا، اوہ اوہدے نال سانجھیاں کرنا تے اوہدے دل دیاں اوہ خوشبوآں جیہڑیاں ریجھاں بھر کے دل وچ سمائیاں ہوئیاں نیں، اوہ وی اوہناں دا چس ماننا چاہنا واں۔ دیس پنجاب دے پنڈاں، شہراں وچوں آئے تریجے پنجاب دے واسی، کوئی سوچ وی نہیں سکدا کہ اپنی دھرتی نال اس درجے دا عشق کردے ہن۔ کوئی ایہناں توں پچھ کے ویکھے کہ پنجاب دا وچھوڑا کی اے؟ بہرحال، تریجے پنجاب دے واسیاں ایتھے سانجھاں دی پینگھ پا کے پوری کوشش کیتی اے کہ اپنے ریت رواج تے محبتاں راہیں اوس کھچ نوں تسلی دے جاوے جو پنجاب توں ہزاراں میل دور آ کے دل نوں چبھدی رہندی اے۔ سجنو تے مترو، انٹرنیشنل پنجابی کانفرنس دا مڈھلا مقصد تریجے پنجاب دے لوکاں نوں اک مٹھ کرنا اے۔ ساڈی پنجاب ہاؤس وچ بیٹھی ٹیم بڑے ہی آر نال پنجابی بولی تے رہتل اتے کم کر رہی اے۔ اسی پنجاب دے پنڈاں، شہراں دے نال نال ریتاں رواجاں نوں وی محسوس کرن دا اجیہا سلسلہ شروع کیتا اے، جیہدی کمی اک لمے عرصے توں محسوس کیتی جا رہی سی۔ ساڈے کول اپنی ثقافت تے موجود اے، مگر اج تیکر کسے سرکاری ادارے یا تنظیم نے ایہنوں محفوظ کرن لئی کوئی آر نہیں کیتا۔ کروڑاں روپے دے فنڈ وصولن والے سرکاری ادارے دے افسر تعمیر ہوندے جاندے نیں، پر ایہناں دی عمارت دے اوہلے مٹدی جاندی ساڈی ثقافت، ساڈے شاعر، ساڈے ادیب تے اوہ فنکار ماضی دا حصہ بندے جا رہے نیں، جنہاں اک زمانے وچ اس جگ نوں پنجابی کلچر نال متعارف کرایا۔ ساڈیاں صوفیانہ روایات، گیت، ماہیے، ٹپے تے لوک فنکار ساڈے توں توجہ منگدے رہے، پر ساڈی پنجابی سیوا دے دعویداراں کول نہ تے ویلا سی، نہ ہی اوہناں اس پاسے کوئی توجہ دتی۔ میں اج اس نتیجے اتے اپڑیا واں کہ جیکر اج اسی اپنی رہتل نوں محفوظ نہ بنایا تے فیر آؤن والی پیڑھی ساڈے اس کلچر توں جانو نہیں ہووے گی۔ اوہ میلے ٹھیلے، ریت رواج تے ثقافتی رنگ سارے دے سارے بیگانیاں رہتلاں دی دھول اولے لک جاون گے۔ خاص طور اتے ساڈا لوک ورثہ، لوک کھیڈاں، لوک رقص، میلیاں ٹھیلیاں، ریتاں رواجاں راہیں پنگڑن والیاں محبتاں، ایہہ سب تیزی نال ماضی دا حصہ ہو رہیاں نیں۔ میں تریجے پنجاب وچ وسدے سجناں متراں نوں بینتی کراں گا کہ اوہ ساڈے نال رل کے اجیہے منصوبیاں تے عمل درآمد کرن وچ اپنا یوگدان پاون، تاں جے ساڈیاں آؤن والیاں نسلاں اپنے پچھوکڑ توں جانوں رہن، اوہناں نوں دلے بھٹے دی انکھ تے بلھے شاہ دا فلسفہ کدی نہ بھلے۔ اوہ سلطان باہو دے عشق تے میاں محمد بخش دے اظہار توں واقف رہن۔ اوہناں نوں خبر رہوے کہ اس دھرتی نے سکندر جیہے ساہن نوں ڈک لاون لئی پورس جمیا سی۔ ایہہ دھرتی ہڑپے تے دراوڑی ٹبیاں دی رہتل دی وارث ہے۔ اس مٹی نے دنیا نوں جیونے دا نواں ڈھنگ دتا۔ اس دھرتی نے دنیا نوں دسیا کہ جدید شاعری زندگی چ کی عمل درآمد کردی ہے۔ سجنو، اسیں برطانیہ سنے دنیا دے ہر اس ملک دی گلی گلی آواز اٹھاواں گے جتھے پنجابی متر پیارے وسدے نیں۔ ہر پنجابی نوں اپنی رہتل ول پرتن دی دعوت دیواں گے۔ اس قافلے دا حصہ بناواں گے جیہڑا کسے لالچ یا لوبھ توں بنا صرف اور صرف پنجابی بولی تے رہتل دا جھنڈا اچا کرن لئی منزل ول ٹر رہیا ہے۔ ساڈے نال رہوو، پنجاب دی سیوا وچ اپنا حصہ پاؤ تے دنیا نوں دسو کہ پنجابی اپنی بولی، رہتل تے دھرتی نال کس قدر عشق تے پیار کردے نیں۔ سو بیلیو، مانچسٹر وچ پنجابی کانفرنس دے موقعے اتے ملاقات تے ہووے گی۔ ایہدے توں وکھ 24 گھنٹے میں تے زاہد حسن سنے پنجابی یونین نال جڑت رکھن والے لندن وسدے سارے بیلی سجناں متراں نال دل دیاں گلاں سانجھیاں کراں گے تے کردے رہواں گے۔ بیٹھکاں لگن گیاں تے اکٹھ سجن گے۔ مینوں تہاڈی اڈیک رہوے گی۔ اپنیاں محبتاں وچ یاد رکھنا۔ ملدے ہاں برطانیہ دیاں پر رونق فضاواں وچ۔ جیوندا وسدا رہوے چڑھدا تے لہندا پنجاب۔ جگ جگ جیویں ساڈا تریجا پنجاب تے ایہنوں وساون والے پنجابی پیارے۔ اجازت دیو، رب راکھا۔